مدینے دی رات ہوندی محفل نات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی پھر کہو تواڈے ذوق دے مطابق گل کرنی ہے پھر کہو اللہ اللہ مدینے دی رات ہوندی محفل نات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی صدیق نقیب ہوندے آقا خطیب ہوندے محفل وچ بیٹھے ساڈے جے غریب ہوندے بلال نو میں میری تواڈی سبحان اللہ ہے ایو دس دی بس چھتی جان چھڈ چھتی گل مکا تے انشاءاللہ میں مکان لگا اللہ اللہ تساں بولنا نہیں تے گل لگے ٹرنی کوئی نہیں اللہ اللہ دھیان کرو ذرا مدینے دی رات ہوندی محفل نات ہوندی اکھیاں دے سامنے سونے دی ذات ہوندی صدیق نقیب ہوندے آقا خطیب ہوندے محفل وچ بیٹھے ساڈے جے غریب ہوندے بلال نو ویکھنے دی بلال نو ویکھنے دی ساڈی بھی اوقات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی مدنی دی ذات ہوندی آقا خود امام ہوندے پیچھے اے غلام ہوندے جڑا غلام ہے وہ کہے سبحان اللہ پھر کہو اگلی گل ایڈی وڈی ہے کہ انشاءاللہ جے تسی ذوق والے تے جاگ دے ہوئے تے منہ تے ہاتھ بھی رکھو تو سبحان اللہ پھر بھی آئے گی گل سنیا جے تے اللہ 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 غور کرنا آقا خود امام ہوندے پیچھے اے غلام ہوندے آقا خود امام ہوندے پیچھے اے غلام ہوندے صبح دی نماز ہوندی سونے دی آواز ہوندی صبح دی نماز ہوندی سونے دی آواز ہوندی مسجد نبوی اندر کھڑی اے جماعت ہوندی اللہ اللہ مدینے دی رات ہوندی محفل نات ہوندی اکھیاں دے سامنے سونے دی ذات ہوندی ماشاءاللہ بہت ہی پیاری نظم قاری صاحب نے سنائی۔ اگر آپ کو پسند آئی ہو تو پلیز سبسکرائب کر دیں مائی چینل۔